رب نے یہ بھی آکھیا ہے میں تیرے گناہگاراں دیاں بدکاریاں ول ویکھاں یا تے سونیا میں تینوں اپنی یاریاں دے بول چھڈو نعرہ رسالت آخری گل میں کرنا گا نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میرے مصطفیٰ دا آخری فرمان گل مک گئی ہے میں کل دے ختم دے اندر بھی گل آکھی سی گل مک گئی جے گل مک گئی جے محفل بھی مک جانی جے ملک ناظم صاحب نے مینوں حکم کیتا میرے پانجے صاحب نے مینوں حکم کیتا مامو جان بڑی سونی جی تیاری کر کے آنی ہے ایک میک اپ کر کے ہونا کہ قرآن سنا سنا پڑھ کے سنا کے جا اے میرے پانجے نے آکھیا میری سس ماں دنیا تو ٹر گئے نے انج دا بیڑا سجانا ہے امجد صاحب گل سنیو تے صحیح نا انج دا بیڑا سجانا ہے میری سس ماں نے بڑی مثال والی زندگی گزاری تے انہاں دی روح آنی ہے انہاں دی روح آنی ہے تے بھائی اصغر صاحب دی ہمشیرہ صاحب آپ دیاں بہن نے اج آنا جے میں کدا کدا نام لواں سارے میرے سر دے تاج میں آکھ کے گیا سی اے محفل مک جانی ہے اے مک جانی ہے کہ ساڈی بہن دی قبر تے فرشتیاں دی محفل لگ جانی دوجی محفل لگ جانی ہے یہ بالکل آخری گل ہے میں گل پوری کرنا ہے آخری ہے لیکن تھوڑی جی پوری تے کرنی ہے نا سبحان اللہ اے نا کیونکہ مولویہ دا تھوڑی جی رہ گئی ہے تھوڑی تھوڑی بچی گھنٹہ لا چھڑیا ہے ہاں دیکھو نا پوری رات ڈم باجے بجدے رہنے ٹول بجدے رہنے نا پہ سندے نا سمسکینے کی سہن دے نے ہاں جی بیان باجو کوئی بیمار ہو کوئی اور مسئلہ ہوئے تے مولوی اور تھوڑا جا کلمہ پڑھ لینا مسیتی یا دروش لمبا پڑھ مولوی جو تمہیں ہر اپنے سپیکر ہی آن کی طرح دو کی ہویا وہ بیمار نے جو تکلیف ہو جائے میں پھٹے مو تکلیف تے شیطانہ نو ہوندی ہے مسلمانوں دے رام رب دا قرآن پڑھیے تے کلمہ پڑھیے تے درود پڑھیے تے تکلیف ہوندی ہے بیماراں نو تے کلمے نال شفاواں مل جاندی ہیں میں نے تینوں قبر دے اندر رکھا جائے دنیا دا قانون ہے میرے باندھی دے نبی دے عاشقو دنیا دا قانون ہے پڑھے لکھے لوگ موجود ہو کمرے دے اندر امتحان والے کمرے دے اندر داخل ہوئیے پیپر دیتا جاندہ ہے سوال آ جاندے نے جواب آندے کوئی نہیں جواب اپنے دل و دماغ دے نال لکھنے نے اگر کوئی کمرہ امتحان دے اندر نقل لاندیاں پھڑیا جائے نقل لاندیاں پھڑیا جائے پرچہ خارج کمرہ امتحان تو بار کر